معاویہ وہ ستارہ ہے جس کو دیکھ کے کتے بھونکتے ہیں۔ امیر معاویہ نہ بھی محبت پیار ادب احترام ہے کہ وہ پیغمبر دے ساتھی نے، ابو سفیان رضی اللہ عنہ بھی محبت پیار ہے، وہ پیغمبر دے ساتھی نے۔ اہل سنہ اہل الحدیث نہ صدیق عمر عثمان و علی دی توہین کرتا ہے اور نہ کسی نے توہین کرنے دے گا۔ اسی طرح ہی اسی سیدنا امیر معاویہ اور ابو سفیان دی نہ توہین کرنے ہاں اور نہ توہین کرنے دیں گے انشاءاللہ جب تک اہل حدیث زندہ نے، جو سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ دی شان نو بیان کریں گے، فضائل بیان کریں گے۔ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تے آنے والے ہر اعتراض نو دھو کر کے امیر معاویہ دی شخصیت نو شیشے دی طرح نکھار کے انشاءاللہ اہل حدیث پیش کریں گے، اور جیڑا گندا قلم امیر معاویہ دے بارے لکھے گا انشاءاللہ قلم توڑ کے رکھ دیں گے، جیڑی گندی زبان چلے گی کاٹ کے رکھ دیں گے، جڑا ہاتھ آگے بڑھے گا ہاتھ کاٹ کے رکھ دیں گے۔ اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم۔ حضرات گرامی، ذی وقار بزرگوں اور دوستوں، میرے تو قبل برادر محترم فضیلت الشیخ استاد العلماء مولانا ابو ہریرہ سلفی صاحب اور اسی طرح عظیم مذہبی سکالر قاری محمد عظیم اختر صاحب حافظہ اللہ انتہائی عمدہ اور نصیحت آموز گفتگو فرما چکے ہیں۔ اللہ منو اور توانو عمل دی توفیق عطا کرے۔ جو تھوڑی تھوڑی شفقت فرما دے تو قریب قریب ہو جاؤ، ایڑی جگہ پہ ہی پور کر دو۔ جڑا جانا چاہتا ایک باری بار ٹور جائے، ایڑے بار بار مینو چادر دے دے تو مینو جتی پھڑا دے تو مینو ٹوپی پھڑا دے، ایک باری پھڑاؤ جڑی جڑی شاہ پھڑاونی۔ آج دا پروگرام برادر محترم بھائی مجاہد صاحب احسان لائی بندیشہ صاحب ان کے حکم تے حاضری ہوئی ہے، اور جو مضمون بندیشہ صاحب نے میرے ذمہ لگایا انشاءاللہ اس کو بیان کرنے دی کوشش کریں گے۔ برادر محترم خلیل احمد دیو صاحب بھی تشریف فرمانے، اللہ سب دی آمد قبول فرما۔ غور کیجئے، اشتہار تے عنوان واضح ہے، چاہیے تو ہی سی کسی دے مطابق گفتگو ہوندی، بہرحال جو عنوان ذمہ ہے اس کو بیان کریں گے۔ ایکو کم کر دیو، ٹربل شربل سادہ آواز کھول دیو، ہلکی جی کو نہ۔ صحیح مسلم اندر حدیث ہے، صدیقہ کائنات ام المؤمنین اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے اس حدیث دی راویہ نے
وہ فرما دیا نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے تو ایک صحابی آیا آ کے سوال کرنے لگا ای الناس خیر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سب تو بہترین لوگ کون ہیں؟ تو نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو بہترین لوگ میرے زمانے دے لوگ ہیں۔ دوسری حدیث پاک جو معروف ہے صحیح البخاری اندر، رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیر القرون کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم، فرمایا سب تو بہترین زمانہ میرا زمانہ ہے۔ ان دونوں احادیث کے نال قرآن پاک کی آیت مبارکہ ملائیے، کنتم خیر امت اخرجت للناس، اللہ تبارک و تعالیٰ نے فرمایا تسی سب تو بہترین امت ہو، کنتم خیر امت اخرجت للناس، کنتم خیر امہ، تم سب سے بہترین امت ہو۔ جدو آیت مبارکہ نازل ہوئی ہے، سیدنا جبریل علیہ السلام آیت مبارکہ لے کے سرور کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے تشریف لے آئے۔ نبی علیہ السلام نے آیت مبارکہ جو اپنے اصحاب کے سامنے تلاوت کی تھی ہے، غور کی دیئے، کنتم خیر امت اخرجت للناس، جدو آیت مبارکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پڑھی ہے، جی دسو، کنتم خیر امہ، تم سب سے بہترین امت ہو۔ جدو نبی علیہ السلام نے آیت مبارکہ پڑھی ہے تم سب سے بہترین امت ہو، اس وقت رسول اللہ دے سامنے کون موجود سن؟ کچھ ہی بولو۔ نبی علیہ السلام دے سامنے موجود سن صحابہ کرام، تو اس آیت مبارکہ دے سب تو پہلے مصداق بھی صحابہ کرام نے، کنتم خیر امت اخرجت للناس، تم سب سے بہترین امت ہو۔ اگر میں اس کا معنی اس انداز نہ کروں تو مبالغہ نہیں ہوئے گا۔ جدو نبی علیہ السلام نے آیت مبارکہ پڑھی ہے کنتم خیر امہ، تو اس کا معنی ابو بکر تسی سب تو بہترین انسان ہو، کنتم خیر امہ، اے عمر فاروق تسی سب تو بہترین انسان ہو، کنتم خیر امہ، اے عثمان غنی تسی سب تو بہترین انسان ہو، کنتم خیر امہ، اے علی المرتضی شیر خدا تسی سب تو بہترین انسان ہو، کنتم خیر امہ، اے امیر معاویہ تسی سب تو بہترین انسان ہو، کنتم خیر امہ، اے ابو سفیان رضی اللہ عنہ تسی بہترین انسان ہو۔ یعنی سب تو بہترین زمانہ مصطفیٰ دا زمانہ ہے، اور سب تو بہترین لوگ مصطفیٰ دے زمانے دے لوگ نے، اور سب تو بہترین لوگ پیغمبر علیہ السلام دے صحابہ اکرام نو قرآن نے قرار دیتا ہے۔ ان دونوں احادیث نو اور قرآن پاک دی آیت نو سامنے رکھیے تو یہ بات سمجھ آندی ہے، سب تو بہترین زمانہ بھی مصطفیٰ دا ہے، سب تو بہترین لوگ بھی مصطفیٰ دے ساتھی نے، سب تو بہترین کائنات اندروں لوگ پیغمبر دے صحابہ اکرام نے۔ اور یاد رکھیے رب دی زمین تے انبیاء تو بعد صحابہ اکرام تو اعلیٰ کوئی نہیں، اور رب دی زمین تے انبیاء تو بعد صحابہ اکرام تو بڑھ کے مقام شان رفت اور بلندی والا کوئی نہیں، صحابہ اکرام تو بہترین کوئی نہیں ہے۔ اور یاد رکھنا صحابہ اکرام تو عظیم ترین شخصیات نے۔ میں کہا کرنا جس طرح منصب نبوت جڑا ہے یہ جناب علی وہبی منصب ہے، منصب نبوت وہبی منصب ہے، کسبی نہیں ہے۔ وہبی اور کسبی دا کیا معنی ہے؟ کوئی بندہ محنت کر کے نبی بننا چاہے تو نبی بن سکتا، کوئی بندہ چاہے کہ میں نمازاں زیادہ پڑھ لاں، میں روزے زیادہ رکھ لاں، میں زیادہ تسبیحاں پھیر لاں تو میں نبی بن جا، نبی بن سکتا ہے؟ وہ نیکی کر کر کے رب دے ولیاں اندر تے شمار ہو سکتا ہے، لیکن مقام نبوت نو پا سکتا نہیں ہے، کیونکہ مقام نبوت منصب نبوت وہبی منصب ہے جنہوں اللہ نے چاہیا اپنے رسول منتخب فرما لیا، اور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات تے اللہ نے نبوت دا سلسلہ ختم فرما چھوڑے ہے، اور اعلان کیتا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ مصطفیٰ تے اللہ نے سلسلہ نبوت ختم کیتا ہے۔ منصب نبوت جو ہے یہ وہبی منصب ہے۔ جس طرح کوئی بندہ
محنت کر کے مشقت کر کے منصب رسالت و نبوت نہیں پا سکتا کہ منصب وہ بھی منصب ہے۔ اسی طرح یاد رکھیے منصب صحابیت بھی کسبی منصب نہیں ہے کہ کوئی بندہ محنت کرے اور کہے کہ میں صحابی بن جاؤں، ایسا ممکن نہیں ہے۔ کوئی نماز پڑھ کے روزہ رکھ کے ذکر اذکار کر کے منصب صحابیت نو پانا چاہے، ایسا ممکن نہیں ہے۔ منصب نبوت بھی وہ بھی منصب ہے اور منصب صحابیت بھی وہ بھی منصب ہے جنہوں اللہ نے پسند کیا، اللہ نے اپنے رسول منتخب کر لیا، اور اسی طرح اللہ نے جنہوں پسند کیتا ہے اللہ نے منتخب کر کے محمد مصطفیٰ دے صحابہ بنا چھوڑے ہے۔ جے سمجھنا ہے تو اس بات تے دلیل موجود ہے، مسند طیالسی اندر روایت ہے سیدنا عبداللہ بن مسعود سب کہہ دو رضی اللہ تعالی عنہ، انہوں دا اثر ہے مسند طیالسی اندر۔ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماندے نے اللہ تبارک و تعالیٰ نے ساری انسانیت نو بنایا اور پھر سارے انساناں دے دلاں نو رب نے دیکھیا، اور جو دل رب نو سب تو زیادہ پیارے لگے خوبصورت لگے اللہ تبارک و تعالیٰ نے انہاں دلاں نو چن کے اپنے نبی منتخب فرما لیا، اور انبیاء نو منتخب کرنے تو بعد پھر اللہ تبارک و تعالیٰ نو جو دل سب تو پیارے اور خوبصورت لگے اللہ تبارک و تعالیٰ نے انہوں نے منتخب فرما کے اپنے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ منتخب کر لیا۔ کیا معنی ہے ان الفاظ دا جو ابن مسعود تے مسند طیالسی اندر موجود نے کہ صحابہ اکرام رب دا چناؤ نے، صحابہ اکرام رب دا انتخاب نے، صحابہ اکرام رب دی پسندیدہ ترین شخصیات نے۔ جے اس قول دے نال میں حدیث جامع ترمذی ملا دیاں اور بات سمجھنے اندر آسانی ہو جائے گی۔ رسول اللہ نے دعا کی ہے، فرمایا اللہم اعز الاسلام باحب ہذین رجلین الیک بعمر بن الخطاب و عمر بن الحشام، فرمایا اے میرے اللہ مکہ پاک اندر دو شخص موجود نے، ایک عمر بن خطاب ہے ایک عمر بن حشام ہے، بِأَحَبِّ هَذَيْنِ رَجُلَيْنِ إِلَيْكَ، اے اللہ انہاں دونوں اندروں جڑا تینوں پیارا ہے، جڑا تینوں محبوب ہے، جڑا تینوں پسند ہے، اللہ تو اس کی وجہ تو اسلام نو عزت عطا کر دے۔ صحیح البخاری اندر ابن مسعود دے الفاظ موجود نے، عمر دے اسلام لانے دی وجہ تو اللہ نے اسلام نو عزت عطا کی ہے، گویا سیدنا عمر فاروق بھی میرے رب دی پسند نے، اور ابن مسعود دا قول مسند طیالسی اندر تمام صحابہ رب دا چناؤ نے۔ اور سنیے جو پیغام میں دینا چاہنا، یہ بات طے شدہ ہے کہ سب تو بہترین لوگ بھی صحابہ اکرام نے، یہ بات طے شدہ ہے کہ رب دا چناؤ رب دی پسند اور انتخاب بھی پیغمبر دے صحابہ نے۔ اور میں تیرے کو سوال کرنا چاہنا، فیصلہ تیرے ضمیر کو لینا چاہنا، جدو صحابہ اکرام اس امت دے اندر ہی نہیں انبیاء تو بعد رب دی پوری مخلوق اندروں سب تو بہترین لوگ نے، جدو صحابہ اکرام رب دا چناؤ اور انتخاب نے، پھر میں سوال کرنا چاہنا جڑا رب دے انتخاب تے جرا کرے، جڑا رب دے انتخاب نو برا کہے، جڑا رب دے انتخاب تے بارے تبرہ بازی کرے، جڑا رب دے انتخاب تے بارے اپنی زبان نو لگام نہ دے سکے، جڑا رب دے انتخاب تے بارے اپنی زبان نو بے لگام کر دے، جڑا رب دے انتخاب تے بارے اپنا قلم گندا کرے، جڑا رب دے انتخاب تے بارے اپنی سوچ فکر اور نظریہ گندا کرے، جڑا رب دے انتخاب تے جرا کرے تنقید کرے، جڑا رب دے انتخاب نو برا کہ رب دے انتخاب تو مراد صحابہ اکرام نے۔ میں سوال کرنا چاہنا بتلائیے جدو صحابہ رب دے انتخاب نے، صحابہ رب دے چناؤ نے، تے جڑا بندہ رب دے انتخاب نو برا کہ بتلائیے میں اس نو مومن کس طرح تسلیم کرا، جڑا رب دے انتخاب نو برا کہ میں اس نو مسلمان کی میں تسلیم کرا۔ سنیا الحدیث تے فرسان دے الفاظ صحابہ اکرام رب دے انتخاب نے، اور جڑا رب دے انتخاب نو برا کہے گا وہ خود گندا ہو سکتا ہے۔ رب دا انتخاب صحابہ اکرام تو پکیزہ لوگ، انبیاء تو بعد رب دی زمین تے کوئی نہیں۔ صحابہ اکرام رب دا انتخاب رب دا چناؤ نے، رب دا انتخاب برا، رب دا انتخاب برا، جڑا رب دے انتخاب نو برا کہ او آپ اچھا، بات سمجھ آ گئی ہے نا؟ رب دا انتخاب برا ہو سکتا نہیں ہو سکتا، تو جڑا رب دے انتخاب نو برا کہ او اچھا ہو سکتا۔ ہن ذرا اپنے ایمان نہ فیصلہ کیجیے، جڑا رب دی پسند نو کہے کہ اے اچھی نہیں وہ بندہ مومن ہو سکتا ہے؟ اللہ جو کہ ایک چیز دے بارے بھی اے اعلیٰ ہے، اے افضل ہے، تو جڑا بندہ کہ نہیں اے اعلیٰ نہیں، دسو بندہ مومن ہے؟ مومن پتہ کون ہے؟ جڑا رب دی پسند نو اپنی پسند جانے، جس نو رب کے اعلیٰ اس نو اعلیٰ تسلیم کرے،
مومن پتہ کون ہے؟ جڑا قرآن دی اس آیت نو اپنے دل و دماغ اندر بٹھا کے اعلان کرے. فرمایا والسابقون الاولون. توجہ ہے وے، سن لو گے. فرمایا والسابقون الاولون والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. سنیے، توجہ فرمائیے. جو آیت مبارکہ میں تواڈے سامنے پڑھ رہے ہیں قرآن پاک دے اندر سورہ توبہ اندر آیت دا نمبر 100 اللہ پاک نے اعلان فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان. اللہ فرماندے نے میں صحابہ کرام تے راضی ہاں. اللہ جی کن صحابہ کرام تے راضی ہو؟ اللہ نے 3 درجے بیان کیتے نے، پھر رضا دا اعلان کیتا ہوئے. اللہ فرماندے نے جنہاں اسلام قبول کرنے اندر سبقت کیتی ہے میں مہاجرین تے راضی ہاں، میں انصار تے راضی ہاں. والذین اتبعوہم بإحسان. اللہ فرماندے نے جنہاں ایمان قبول کرنے اندر مہاجرین و انصار دی پیروی کیتی ہے میں والذین اتبعوہم بإحسان فتح مکہ دے موقع تے اور فتح مکہ تو بعد اسلام قبول کرنے والیاں تے راضی ہاں. اللہ جی تسی راضی ہو؟ انہاں تیناں دے بارے اعلان کیے. فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ فرماندے نے میں صحابہ تے راضی ہاں، صحابہ میں رب تے راضی نے. میں ان الفاظ دا معنی کچھ اس انداز نہ کیتا کرنا. رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ فرماندے نے اے ابو بکر صدیق میں تیرے تے راضی ہاں، اے عمر فاروق میں تیرے تے راضی ہاں. رضی اللہ عنہم. اے عثمان غنی میں تیرے تے راضی ہاں. رضی اللہ عنہم. اے علی المرتضی میں تیرے تے راضی ہاں. رضی اللہ عنہم. اے سیدنا امیر معاویہ میں تیرے تے راضی ہاں. رضی اللہ عنہم. اے ابو سفیان میں تیرے تے راضی ہاں. آگے الفاظ کی نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ فرماندے نے جویں میں نہ ساریاں تے راضی ہاں ایویں سارے صحابہ میں رب تے راضی نے. اور صحابہ اکرام دا شان سمجھنا ہوئے نا تے اس بات تے غور کیجئے. نبی پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا جدو جنتی جنت اندر چلے جان گے نا اللہ جنتیوں نو ساری نعمتاں عطا کر دے گا. پھر رب پوچھے گا میرے جنتیوں بتلاؤ کسے شاید ہی کوئی ضرورت کوئی کمی تو نہیں رہ گئی؟ اللہ جی کسے شاید ہی کمی نہیں. فرمایا کچھ اور چاہیے ہے؟ یا اللہ نہیں، ہر شے موجود ہے. فرمایا جنتیوں سنو کسے نعمت دی کمی؟ فرمایا یا اللہ کوئی نہیں. فرمایا پھر اج میں ایسی نعمت ان تو عطا کرن لگا جیڑی پہلے تو اجے جنت چاہ کے بھی نہیں ملی. ساریاں نعمتاں مل گئیاں، سب تو آخر اندر جڑی نعمت رب دے گا فرمایا جنتیوں نعمت میں دینے لگا جڑی پہلے تو نصیب نہیں ہوئی. جنتی بڑے متوجہ ہون گے کیڑی ایسی نعمت ہے جڑی ہجے تک نہیں لبھی. اسی ایتے بیٹھے اپنے بیڈ تے خواہش کرنے ہو جڑا سیب ہے نا اے کتے آ جائے نا میرے نیڑے. خلیل دیو صاحب انشاءاللہ بیگ سیب آ جائے نا نیڑے، سیب ادو بس خواہش کرن دی دیر ہے تے ٹانی منہ اگے لو توڑو تے کھاؤ. ہجے رب آندا ہے کہ ایسی نعمت دین لگا جڑی پہلے نہیں ملی. یا اللہ کیڑی ہے؟ اللہ پاک فرمان گے میرے جنتیوں میں تواڈے تے راضی ہو چکا ہاں، آج تو بعد کدے ناراض نہیں ہوواں گا. سب تو بڑی نعمت جڑی جنتیاں نو اللہ عطا کرے گا رب دی رضا وے. سنیے جڑی نعمت جنتیاں نو سب تو آخر اندر ملے گی رب دی رضا اللہ نے دنیا چ سب تو پہلے محمد مصطفیٰ دے صحابہ نو عطا کر دیتی ہے. فرمایا والسابقون الاولون والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم.
اللہ پاک فرماندے نے میں صحابہ تے راضی صحابہ میرے تے راضی نے اور ہمیشہ ہمیشہ صحابہ اکرام جنت اندر رہن گے اللہ فرماندے میں جنت دے دیتی ہے ہمیشہ صحابہ جنت اندر رہن گے فرمایا ذالک الفوز العظیم حقیقی کامیابی صحابہ اکرام بہت بڑی حقیقی کامیابی پا چکے ہیں سنیے قرآن پاک دی آیت مبارکہ جڑی میں پڑھ رہا ہوں ایدہ نمبر بھی 100 ایدہ نمبر کی ہے سورۃ توبہ دی آیت دا نمبر 100 ہے میں کدے کدے سوچنا 99 نمبر تے بھی تے آیت آ سکتی سی نا کی خیال ہے 101 نمبر تے بھی تے آ سکتی سی نا اللہ نے 100 تے کیوں رکھے ہے رب نے سمجھایا ہے میں مصطفیٰ دے سارے صحابہ دا امتحان لے آوے تے امتحان اندروں کوئی صحابی بھی ایسا نہیں جدہ نمبر کوئی کٹے ہوئے سارے دا نمبر 100/100 ہی فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوہم بإحسان سنیے توجہ کیجئے صحابہ اکرام سارے اعلیٰ نے صحابہ اکرام سارے افضل نے صحابہ اکرام سارے ساڑا ایمان تے ساڑی جان پہچان نے سن لو اللہ ذوالجلال دی قسم ہے اس وقت تک ایمان مکمل نہیں ہو سکتا جب تک سارے صحابہ نہ محبت نہ کر لئیے اس وقت تک ایمان مکمل نہیں جب تک اسی سارے صحابہ اکرام دا ادب احترام نہ کر لئیے سارے صحابہ اکرام ساڑے دل اندر نہ بس جاون اس وقت تک ساڑا ایمان کامل نہیں ہوئے گا اور جب تک ایمان کامل نہیں ہوئے گا یاد رکھنا نماز قبول نہیں ہوئے گی جب تک ایمان کامل نہیں ہوئے گا کوئی نیکی عبادت اللہ قبول نہیں کرے گا ایمان کامل کرنا چاہتے ہو اپنے دل اندر صحابہ دی محبت پیدا کیجئے ہر صحابی دا ادب احترام کیجئے ہر صحابی دے نال پیار کیجئے صحابہ اکرام دے واسطے اپنے دلانو پاک صاف کیجئے جیڑا شخص تواڈے سامنے کسی صحابی تے جرا کرے اور تسی خاموش ہو جاؤ ادا مطلب ہے تواڈے ایمان اندر کمی موجود ہے اگر تواڈے سامنے کوئی کسی صحابی تے جرا کرے یا تواڈے سامنے کوئی بندہ کسی صحابی دے بارے اشارتاً کنایتاً کوئی توہین دے کلمات کہے اور تسی اپنی سیاست دی وجہ تو ڈیرے دی وجہ تو چدراہٹ دی وجہ تو برادری دی وجہ تو اپنی نوکری دی وجہ تو اپنی دکانداری دی وجہ تو کاروبار دی وجہ تو خاموش ہو جاؤ پھر مت اپنے دل اندر خیال رکھنا کہ تیرے دل اندر ایمان موجود ہے تیرے دل اندر ایمان اندر کمی موجود ہے تیرے ایمان اندر جوڑ موجود ہے ایمان دا تقاضا کیا ہے صحابہ اکرام نہ محبت بھی کیجئے ایمان دا تقاضا محبت صحابہ دا تقاضا ہے صحابہ اکرام دی عظمت نو فضائل نو بیان کیجئے اور صحابہ دی محبت اور ایمان دا تقاضا ہے جدو تیرے سامنے کوئی لعنتی زبان استعمال کرے صحابہ اکرام دے خلاف اس دی زبان نو بند کیجئے یہ تیرے ایمان دا لازم جز ہے صحابہ اکرام تیرے ایمان دا حصہ نے ایمان دا تقاضا ہے تیرے سامنے کوئی صحابہ اکرام دی اشارتاً کنایتاً توہین کرے فوراً اس نو روکیے ٹوکیے اسی نو ایمان کہندے نے اسی نو اسلام کہندے نے اگر تیری زبان گنگ ہو جائے اگر تیری جناب علی دل اندر اس کے بارے کوئی مائل نہ آئے پھر یاد رکھنا تیرے اندر ایمان موجود نہیں رہا کیونکہ رسول اللہ نے فرمایا جدو برائی نو دیکھو اس نو اپنے ہاتھ نہ روکنے دی کوشش کرو اعلیٰ درجے دا ایمان ہے فرمایا اگر ہاتھ نہ روک سکو محبوب نے فرمایا پھر اس نو اپنے جناب علی زبان نہ روکنے دی کوشش کیجئے اگر زبان نہ روک لو فرمایا یہ درمیان درجے دا ایمان ہے اگر زبان نہ روک سکو فرمایا اپنے دل اندر برا جان لو ایمان دے کمزور ہونے دی علامت ہے اور اگر تیرے دل اندر بھی اس کے بارے نفرت نہ آئے اگر تیرے دل اندر بھی گستاخ صحابہ دے بارے میل نہ آئے اس کا مطلب ہے تیرا ایمان ہلکے درجے تو بھی نیچے جا چکا ہے اپنے ایمان دی فکر کیجئے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوہم بإحسان سنیے میں جس ہستی و شخصیت کا ذکر خیر کرنا چاہنا صحابہ اکرام سارے اعلیٰ سارے افضل سارے اولا نے لیکن جس ہستی اور شخصیت کا ذکر خیر میرے ذمہ لگایا گیا میں اپنی بات نو اس طرف لے کے اپنی بات نو ختم کرنا چاہنا توجہ فرمانا وہ کون نے میرے تواڈے محبوب سیدنا امیر معاویہ کچھ ہی بولنا ہے سیدنا امیر معاویہ سیدنا امیر معاویہ ایت نہیں سیدنا امیر معاویہ جیدے دل چ ایمان ہے وہ بولے تو جیدے چ ایمان کوئی نہیں انہوں میں کہندہ کوئی نہیں سیدنا امیر معاویہ اینی وری امیر معاویہ کیا دے نام تے رضی اللہ تعالیٰ کہہ دو کہ اللہ دی قسم ساریاں نحوستہ جڑیاں امیر معاویہ دے بارے موجود نے ساریاں اس دی برکت نالی دھل جان گیاں سیدنا امیر معاویہ سیدنا امیر معاویہ
زید میں اسلام سیدنا امیر معاویہ امیر المومنین سیدنا امیر معاویہ خلیفۃ المسلمین سیدنا امیر معاویہ خال المؤمنین و خال المسلمین سیدنا امیر معاویہ برادر نسبتی رسول سیدنا امیر معاویہ. سن لیجئے اسلام کا شہزادہ سیدنا امیر معاویہ، عرب کا شہزادہ سیدنا امیر معاویہ، میرے دل کا چین سکون اور قرار ہے سیدنا امیر معاویہ، میرے ایمان کا چین اور قرار اور سرور ہے سیدنا امیر معاویہ، میری آنکھ دا تارا ہے سیدنا امیر معاویہ. کون سیدنا امیر معاویہ نے جنہاں دے بارے قرآن اعلان کر رہے ہیں؟ فرمایا والذین اتبعوہم بإحسان. اللہ فرماندے نے جڑے والذین اتبعوہم بإحسان دے اندر صحابہ اکرام شامل نے، انہاں اندر سیدنا امیر معاویہ بھی شامل اور داخل نے. کون نے؟ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے جنہاں دے بارے رب نے رضا دا اعلان کیتا ہوئے وہ سیدنا امیر معاویہ نے. کون؟ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے. غور کرنا، توجہ فرمانا، میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مکہ پاک نو فتح کیتا ہوئے. نبی علیہ السلام نے جدو مکہ پاک نو فتح کیتا ہے، سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے والد محترم سیدنا ابو سفیان، سیدنا ابو سفیان، سیدنا ابو سفیان، سیدنا ابو سفیان اے پچھلے دنوں جدے بارے ساڑھے بعض علماء کہندے سن نا جڑے اتحاد امت دے دائی بن کے سامنے آ رہے سن تے نرمی دے پہلو اندر سن. امن ہونا چاہیے، امن ہونا چاہیے. میں بھی کہتا ہوں امن ہونا چاہیے، لیکن امن اسی کے لیے ہوگا جس کی زبان محمد مصطفیٰ کے صحابہ کے بارے میں پاک ہوگی. اور جنہوں سمجھتے سن ہے بڑا اتحاد امت دا دائی ہے، اس نے پچھلے دنوں بیان پتہ کی دیتا ہے ناموس صحابہ بل پیش ہوا اسمبلی اندر. اس نے الفاظ پتہ کیا کہے؟ اس نے کہا یہ ناموس صحابہ بل میں جو یہ منظور کروایا جا رہا کہ جو صحابہ کی اہل بیت کی توہین کرے اس کو سزا دی جائے گی. اس نے کہا کچھ متنازع شخصیات کو صحابیت کا لبادہ اڑا کر کے صحابیت کا لبادہ ان کو صحابی بنا کے ان کے بارے میں بھی یہ بل میں شکر رکھ رہے ہیں. متنازع شخصیات کس کو کہا؟ سیدنا امیر معاویہ اور ابو سفیان کو. کہتا وہ متنازع ہے، صحابی نہیں ہے، وہ متنازع ہے. شرم تو نہیں آتی ہوگی؟ اس تو بڑا لعنتی کیڑا ہے جڑا صحابہ اکرام نو متنازع کہے. سیدنا امیر معاویہ اور ابو سفیان متنازع شخصیات نہیں، انہوں نے صحابیت لبادہ اہل الحدیث اہل السنہ نے نہیں اڑایا، بلکہ سیدنا امیر معاویہ اور ابو سفیان نو صحابیت لبادہ میرے رب نے عطا کیا، محمد مصطفیٰ دی زبان نے عطا کیا. پڑھیے فتح مکہ دے موقع دے رسول اللہ نے سیدنا امیر معاویہ دے باپ سیدنا ابو سفیان رضی اللہ عنہ دے گھر دے بارے فرمایا جڑا ابو سفیان دے گھر چ داخل ہو جائے اس نو کچھ نہیں کہنا. امیر معاویہ عظیم انسان ہے جس دے باپ دے گھر نو، جس گھر اندر امیر معاویہ پلے بڑے ہوئے جوان ہوئے، اس گھر نو محمد مصطفیٰ نے دارالامن قرار دیا. امیر معاویہ دا گھر دارالامن ہے، ابو سفیان دا گھر دارالامن ہے. نبی علیہ السلام نے جدو مکہ پاک نو فتح کیتا نا تے سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ نے فرمایا محبوب جی کلمہ پڑھا کے اپنا غلام بنا لو. کلمہ پڑھیا مسلمان ہو گئے. سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے جو اسلام قبول کیتا ہوئے نبی علیہ السلام نے مکہ پاک نو فتح کیتا ہوئے. نبی علیہ السلام غزوہ حنین واسطے حنین ول چلے گئے نے. سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے نبی پاک دے نال لے. نبی علیہ السلام نے حنین اندر جا کے جنگ کیتی ہے اور حنین اندر جنہوں نے شرکت کیتی ہے انہاں دے بارے قرآن دے الفاظ کی نے فرمایا ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلى المؤمنين
اللہ پاک فرماندے نے جنہاں حنین اندر شرکت کیتی ہے میں رب نے انہاں تے سکینت نازل کیتی ہے. حنین اندر مصطفیٰ دے نال سیدنا امیر معاویہ نے بھی شرکت کیتی ہے. گویا قرآن پاک دی آج دی روشنی اندر میں کہہ سکنا غزوہ حنین دے مجاہد نے سیدنا امیر معاویہ جنہاں تے رب نے سکینت نازل کیتی ہے حنین اندر انہیں سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے اللہ نے حنین اندر مصطفیٰ نو فتح عطا فرمائی ہے. مال غنیمت ہاتھ اندر لگیا ہوئے نبی پاک نے فرمایا بلاؤ امیر معاویہ نو. سیدنا امیر معاویہ آئے نے نبی پاک نے 100 اونٹ مال غنیمت اندروں سیدنا امیر معاویہ نو دیتا ہوئے اور 40 کیے سونا نبی پاک نے امیر معاویہ رضی اللہ عنہ دیتا ہوئے. توجہ فرمانا جو حنین تو نبی علیہ السلام نے واپسی کی تھی ہے مقام میں جورانہ تے آئے نے رسول اللہ نے مقام میں جورانہ تو احرام بنیا عمرے دی نیت نہ نبی پاک نے بیت اللہ اندر پہنچ کے عمرہ ادا کیتا ہوئے. جدو مصطفیٰ نے عمرہ مکمل کیتا سائی صفا مروہ دی مکمل کر رہی ہے. پیغمبر علیہ السلام مروہ پہاڑی تے کھڑے نے. نبی پاک نے فرمایا میرے صحابہ جی محبوب جی فرمایا بلاؤ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. یا رسول اللہ امیر معاویہ نو کیا کھڑا ہوئے. فرمایا میرے صحابہ امیر معاویہ نو بلاو انہوں نے کہہ دو پیغمبر نے عمرہ کر لیا وے امیر معاویہ آن تے میرے سر تو بال اتار دے من. سیدنا امیر معاویہ آئے نے اور میں اس مقام تے کیا کرنا اور گندے ذہن والے رافضیوں کہندے امیر معاویہ اسلام کا دشمن تھا اور کہنے والوں امیر معاویہ پیغمبر کا دشمن تھا. یہ تمہارے کفریہ جملے ہیں. رسول اللہ نے فرمایا امیر معاویہ نو بلاؤ میرے سر تو بال اتار دے. امیر معاویہ آئے نے جے دشمن ہوندے تے اس طرح جڑا سر تے رکھیا او گردن تے نہیں سی چل سکدا. کی خیال ہے جڑا دشمن ہوندا ہے او کوئی موقع ہتھوں جان دیندا ہے. امیر معاویہ آئے فرمایا امیر معاویہ میرے سر تو بال اتارو. سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ نے نبی علیہ السلام دے سر مبارک تو بال اتارے نے. اتار کے بال تھلا نہیں سٹے. سیدنا امیر معاویہ نے پیغمبر دے بال محفوظ کر لیے. کیوں محفوظ کیے کہ پیغمبر دے بال مصطفیٰ دے تبرکات نے بال محفوظ کر لیے سیدنا امیر معاویہ نے. اور البدایہ والنہایہ اندر الفاظ موجود نے. ایک اور موقع دے سیدنا امیر معاویہ نے مصطفیٰ دے ناخن مبارک تراشے اور پیغمبر دے ناخن بھی سیدنا امیر معاویہ نے محفوظ کر لیے. اور البدایہ والنہایہ اندر الفاظ موجود نے. سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ جدو موت دا وقت آیا اپنے بیٹے نو بلایا اور بلا کے فرمانے لگے میرے بیٹو جے میں فوت ہو جاواں اے پیغمبر دے بال نے اے مصطفیٰ دے ناخن مبارک نے جدو میں فوت ہو جاواں اے بال اور ناخن مصطفیٰ دے میرے ہونٹاں تے میرے ناک تے اور میرے کناں تے رکھ دینا اکھاں تے رکھ دینا مصطفیٰ دے تبرکات نے. فرمایا جدو میں قبر اندر اتارو اے پیغمبر دے تبرکات میرے ساتھ دفن کر دینا. اور سن لو اہل السنہ اہل الحدیث کا عقیدہ ہمارا عقیدہ اور نظریہ پیغمبر علیہ السلام دے تبرکات حق نے سچ نے اللہ نے پیغمبر دے پورے وجود اندر برکت رکھی ہے. اہل حدیث تبرکات مصطفیٰ دا انکاری نہیں ہے. اہل الحدیث کے اندر پیغمبر دے بال اندر برکت ہے مصطفیٰ دے ناخن اندر برکت ہے آپ دے لعاب پاک اندر برکت ہے آپ دے جسم مبارک نے جڑی چیز نے مس کیا اس اندر رب نے برکت رکھی ہے. یاد رکھنا تبرکات رسول دا اہل حدیث انکاری نہیں ہے. لیکن سن لیجئے اہل حدیث تبرکات مصطفیٰ دے نام تے دکانداری نہیں کردا. اہل حدیث تبرکات دے نام تے اپنی جناب علی جیب گرم نہیں کردا. اہل حدیث تبرکات دا نام لے کے امت نو گمراہ نہیں کردا. تو کہنا ہے کہ اہل حدیث تبرکات دا انکاری ہے. میں کہنا کوئی ظالم ہوئے گا جڑا تبرکات دے پیغمبر دا انکاری ہوئے. رب اکبر دی قسم ہے اہل حدیث تو پیغمبر دے جوتے نہ محبت کرنے والا اسی تے اس جوتے نہ بھی محبت کرنے جڑا جوتا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ہے. اسی تے اس مٹی دا بھی احترام کرنے والے جس مٹی تے پیغمبر دا جوتا لگا ہوئے. اسی تے اس ذرے دا بھی حیا کرنے والے جس
जिस जर्रे ने पैगंबर दे कदम और आप दे जूते नू चूमा है, लेकिन सुनिए दुकानदारी नहीं है। मैं सवाल करना चाहना, और तुसी कहंदे हो असी तबरुकात नू मनने, मैं कहना तू तबरुकात नू नहीं मनदा, तू पैगंबर दे तबरुकात दे नाम ते दुकानदारी की है, तू पैगंबर दे तबरुकात दे नाम ते उम्मत नू गुमराह कीता है। और रबीउल अव्वल दे अंदर बिलखसूस एक जनाब अली एक तस्वीर सामने आंदी है, ये क्या है? कहंदे जी ए नबी पाक दे नलायने पाक दी शबी है, ये रसूलुल्लाह के नलायन की शबी है। मैं सवाल करना चाहना, अदब ना एहतराम ना, पूरे जनाब अली इज्जत अदब एहतराम ना सवाल करांगा। अल्लाह दे बंदो कोई शक नहीं, तेरा नजरिया है, मैं नहीं तेनू कहंदा कि तू गलत है सही है, लेकिन सवाल तो मेरा हक है ना। तू जो क्या ए शबी पैगंबर दे जूते दी है, मैं सवाल करना जिस जूते नू वेख के ए तस्वीर शबी तैयार की थी, तेरे पास क्या दलील है वो जूता मुहम्मद मुस्तफा दा है? दलील लाइए। ये नलायन का मॉडल है, ये नलायन का बैज है। मैं कहता हूं रसूलुल्लाह दा जूता होए हकीकी रसूलुल्लाह दा, अल्लाह दी कसम सारी कायनात दा सोना चांदी भी लगा दईए, उस जूते दी कीमत अदा नहीं हो सकेगी। लेकिन जिस जूते नू देख के तुसी तैयार कीता ए तस्वीर नलायन शबी, और जूता किथे मौजूद है वो पेश कीजिए और साबित कीजिए क्या वाकई वो जूता रसूलुल्लाह दा है? पैगंबर दे तबरुकात तो मफकूद हो चुके, तुसी जूता जड़ा जिसकी तस्वीर बनाई उसकी सनद सही साबित कीजिए। रसूलुल्लाह दे बाल मुबारक नाखर मुबारक सैयदना अमीर मुआविया दे पास मौजूद सन, और सैयदना अमीर मुआविया दे नाल ही दफन हो गए। सैयदना अमीर मुआविया दे साथ पैगंबर दे तबरुकात दफन हो गए। आगे बढ़ जाइए, मुस्तफा दी अंगूठी मुबारक पैगंबर तो बाद सैयदना अबू बकर दे पास आई, सैयदना अबू बकर तो बाद सैयदना उमर दे पास आई, सैयदना उमर तो बाद अंगूठी सैयदना उस्मान दे पास आई। सैयदना उस्मान दे हाथ तो अंगूठी कुएं गिर गई, उठाइए सहीह बुखारी खोलिए पढ़ जाइए, कुएं अंदर अंगूठी गिरी, कुएं दा पानी निकाला गया लेकिन अंगूठी न मिल सकी। ये अंगूठी पैगंबर दे तबरुकात अंदरों है, ये मफकूद हो चुकी। आप दी ज़ौजा मुहतरमा दे पास पैगंबर दे बाल और चादर मौजूद सी, उस तो आगे किसके पास के किसी दे इल्म अंदर नहीं है। आगे बढ़ जाइए, वो चारपाई जिसते मुस्तफा आराम कर दे, उससे वो चारपाई चली सहाबा इकराम दे पास आई, और फिर इमाम यहया बिन माइन रहिमहुल्लाह दा जनाजा उसी चारपाई ते उठा। उस तो बाद चारपाई कहां गई किसी दे इल्म अंदर नहीं है, कोई सनद मौजूद नहीं है, कोई दलील मौजूद नहीं है। और मिंबर जिस ते खड़े होके पैगंबर खुतबा इरशाद फरमांदे रहे, और मिंबर पैगंबर अलैहि सलाम दा मस्जिद नबी अंदर आग लगी एक मरतबा, और मिंबर जल के राख हो गया। पैगंबर दे तबरुकात जो सही सनद तो साबित सन, जितना जितना वक्त दुनिया अंदर रहे उसके बारे दलील मौजूद है, उसके बारे सही सनद ना दलील मौजूद है। तू दावा करना है जूता पैगंबर दा, इसकी तस्वीर पैगंबर दे जूते दी है। मैं सवाल करना, इस जूते दी सनद पेश कीजिए। अगर इस जूते दी इस जनाब अली हकीकी माने अंदर साबित कर दो ए पैगंबर दा जूता है, सही सनद ना साबित कर दो, हम इसको चूमने के लिए भी तैयार। और अगर साबित ना कर सको, हम हाथ जोड़ के गुजारिश करेंगे पैगंबर के नाम पे दुकानदारी को बंद करो। दुकानदारी नहीं चलन देंगे, फिर एडा जुल्म करते हो। ऐ जी पैगंबर दा नलायन है ते विच नाम भी लिखिया होंदा या रसूल अल्लाह। हयात नहीं आती होगी, अपने अब्बे का नाम लिखाओ जुत्ती च, अपना लिखा लो। कमीज सवांदे हो तो इत्थे वो दर्जी नूं आंदे इत्थे मेरा नाम लिख दे कढ़ाई नाल, अंगूठियां ते नाम लिखांदे हो, जूती आज तक किसी ने लिखाया। शर्म नहीं आई? तुम अपना और अपने बाप का नाम जूते पे नहीं लिखवाते, और तुम्हें हया नहीं आई फातिमा के बाबा का नाम लिखवा रहे हो। सुनिए, सैयदना अमीर मुआविया रजी अल्लाह तआला कितना तबरुकात पैगंबर मोहब्बत प्यार सैयदना अमीर मुआविया रजी अल्लाह तआला ने पैगंबर दे नाखून और बाल मुबारक महफूज कीते ने। ये तवज्जो होवे ते बात ते गौर करना, 9 हिजरी अंदर तकरीबन पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने उमरा कीता हुए। 9 हिजरी तो लेके सैयदना अमीर मुआविया 60 हिजरी अंदर वफात पाई है। सैयदना अमीर मुआविया ने तकरीबन 50-51 साल पैगंबर दे बाल ते नाखून
محفوظ کر کے رکھے نے. کتنی محبت پیغمبر دے تبرکات نا. فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. کون؟ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے. تاریخ دمشق اندر روایت آندی ہے ام علقمہ فرماندیاں نے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے شام دے اندر گورنر سن. سیدنا ابو بکر سیدنا عمر دے دور خلافت اندر سیدنا عثمان دے دور خلافت اندر شام دے گورنر سن. سیدنا امیر معاویہ جدو شام تو مدینہ پاک اندر آندے سیدھے پیغمبر دے حجرہ پاک تے آندے دروازے تے دستک دیندے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ پوچھ دیا کون؟ اما جی امیر معاویہ وہاں کیویں آئے ہو؟ فرمایا اما جی تواڈے کول نبی پاک دی چادر مبارک ہے. امیر معاویہ نو تھوڑی دیر واسطے دے چھوڑو. اور اما جی جڑے پیغمبر دے بال مبارک تواڈے کول نے وہ بھی مینوں دے دو. اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی چادر سیدنا امیر معاویہ نو دیندیاں. سیدنا امیر معاویہ پیغمبر دی چادر مبارک اپنے جسم تے لپیٹ لیندے. مصطفیٰ دے بال مبارک پانی اندر بھگو دیندے. تھوڑی دیر تک بھگوئے رکھ دے پھر بال مبارک نکال کے اما جی نو دین دے اور پانی خود پی لین دے. اور فرمایا کر دے میں جدو پیغمبر دی چادر جسم تے لپیٹنا وا مینوں سکون محسوس ہوندا ہوے. اتنی محبت اتنا پیار پیغمبر دے تبرکات نا. فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. کون نے؟ سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ. توجہ فرمانا نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تبوک اندر شرکت کی تھی ہے تے سیدنا امیر معاویہ تبوک دے مجاہد نے. تبوک اندر شرکت کرنے والے دے بارے اندر قرآن دے الفاظ نے سورہ توبہ اندر الفاظ موجود نے. فرمایا لقد تاب اللہ علی النبی والمہاجرین. اللہ فرماندے نے جنہاں بھی غزوہ تبوک اندر شرکت کی تھی ہے میں سب واسطے معافی دا اعلان کر رہا ہوں. گویا اس آیت مبارک اندر سیدنا امیر معاویہ علی میرے رب نے معافی دا اعلان کیتا ہے. کون نے؟ سیدنا امیر معاویہ. غزوہ تبوک دے موقع تے شاہ روم دا خط آیا ہوئے. نبی علیہ السلام دے پاس خط پہنچیا ہوئے. سیدنا ابو بکر موجود نے, سیدنا عمر موجود نے, سیدنا عثمان موجود نے. لیکن نبی پاک نے فرمایا امیر معاویہ نو بلاو. امیر معاویہ رضی اللہ عنہ بلایا گیا ہوئے. نبی پاک نے فرمایا امیر معاویہ اے شاہ روم دا خط ہے اس نو پڑھ دے وہ. سیدنا امیر معاویہ عظیم انسان نے جنہ دے نال اللہ نے قرآن اندر جنت دا وعدہ کیتا ہوئے. جے سمجھنا ہے تے سورہ حدید پڑھیے, قرآن پاک اٹھائیے, 7 نمبر آیت پڑھیے. اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى. جائیے قرآن پاک دی اس آیت مبارکہ نو کھولیے. کوئی جناب علی انجینئر ہوئے, جہلمی فلمی مرزا فلمی جہلم دا رہنے والا ہوئے یا کوئی رافضی ہوئے, کوئی نیم رافضی ہوئے, قرآن پاک اندر آیت مبارکہ موجود ہے. میں سوال کرنا چاہنا جو رب نے فرمایا ہے جنہ فتح مکہ تو بعد مال خرچ کیا یا جہاد کیا انہوں نے رب نے جنت دا وعدہ کیتا ہے. میں سوال کرنا چاہنا جائیے کوئی مائدہ لال جواب دے کیا سیدنا امیر معاویہ نے فتح مکہ تو بعد جہاد نہیں کیا؟ فتح مکہ تو بعد حنین اندر امیر معاویہ شرکت کی ہے, تبوک اندر امیر معاویہ نے شرکت کی ہے. اس آیت دی روشنی اندر میں کہہ سکنا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى. امیر معاویہ نا میرے رب نے جنت دا وعدہ کیتا ہے. جدو رب نے امیر معاویہ نا جنت دا وعدہ کیتا ہے کیوں بکواس کرنا ہے؟ جدو رب نے امیر معاویہ نا جنت دا وعدہ کیتا ہے کیوں کو زبان چلانا ہے؟ جدو رب نے امیر معاویہ نا جنت دا وعدہ کیتا ہے پھر تیری زبان گندی کیوں ہے امیر معاویہ دے بارے؟ جدو رب نے امیر معاویہ نا جنت دا وعدہ کیتا ہے تو جیلن دی اکیڈمی اندر بیٹھ کے امیر معاویہ تے جرا کرے, تو جناب علی کوفے اندر بیٹھ کے امیر
अमीर मुआविया ते जरा करे जो रब ने अमीर मुआविया ना जन्नत दा वादा कीता है कोई जाल भी होए कोई जेल भी होए जो रब ने अमीर मुआविया ना जन्नत दा वादा कीता है कोई जाल भी कोई जेल भी कोई राफसी कोई नीम राफसी ये बकवास कर भी लैन मेरे अमीर मुआविया नू रब ने जन्नत दे दी है और मेरा अमीर मुआविया रब दी जन्नत दा वारिस बन चुका है। तुम क़यामत की दीवारों तक तड़पते रहो अमीर मुआविया के बारे अंदर बकवास करोगे खुद गंदे और जलील हो जाओगे। अमीर मुआविया वो अजीम सितारा है जो क़यामत तक चमकता रहेगा। जो सितारे अमीर मुआविया की तरफ देख के थूकना चाहेगा वो थूक वापस आके ओदे अपने मुंह ते पेगा ओदा अपना मुंह गंदा हो सकता है। मुआविया दी चमक अंदर कोई कमी नहीं आएगी। ये तकलीफ होंदी रहेगी राफसियत नू और नीम राफसियत नू। अमीर मुआविया तो मैं ना तुसी जलो भलो सड़ो ये नसीब दी बात है। तुहाडे इस अंदर अमीर मुआविया दी शान सुन के जलना ते सड़ना आया। अल्लाह दी कसम साडे इस अंदर अमीर मुआविया दी शान बयान करिए या सुनिए साडा ईमान ताज़ा होता है। ये अपनी अपनी किस्मत दी बात है अपने अपने नसीब दी बात है। मैं ना तुहाडा कसूर नहीं। अमीर मुआविया नाम इतना प्यारा है पता है अमीर मुआविया मुआविया का माना पता की है जिमीदार जट बाबे जानते हैं रात का जो आखिरी पैर होंदा ना आसमान ते एक सितारा चमकदा है उसकी रोशनी ना बाकी सारे सितारे नालों अलग होंदी है। कदे वेख्या जी रात के आखिरी पैर आसमान ते सितारा चमकदा है जिहदी रोशनी बाकी सारे सितारे नाल अनोखी होंदी है। ते जो सितारा चमकदा है ना आसमान ते जो चमकदा जांदा है जमीन के कुत्ते उदों ही भौंकण लग पैंदे ने। रात के आखिरी पैर जेड़ा सितारा आसमान ते चमकदा है जिसनू वेख के जमीन के कुत्ते भौंकते ने उस सितारे का नाम है मुआविया। पुराने बड़े अरसे तो कुत्ते भौंकते हैं मुआविया नू वेख के कोई नवे कुत्ते तो नहीं जेड़े हुण मुआविया नू वेख के भौंकते हैं। मुआविया वो सितारा है जिसको देख के कुत्ते भौंकते हैं। और कहां याद आए अल्लामा अहमद शहाबुद्दीन खिफाजी हनफी आलिम है उसने नसीमुर रियाज किताब लिखी है शरह लिखी है। कादी अय्याज रहिमहुल्लाह दी किताब शिफाती शरह लिखी उसने उस अंदर अल्फाज लिखे वो कहने लगे व मन यकुन यतअनु फी मुआविया फज़ाका कल्बु मिन किलाबिल हाविया। अल्लामा अहमद शहाबुद्दीन फरमांदे ने जो तुसी किसी बंदे नू देखो जेड़ा सैयदना अमीर मुआविया ते जरा करे अमीर मुआविया दी तौहीन करे अमीर मुआविया दे बारे कोई हर्जा सराई करे फरमाया व मन यकुन यतअनु फी मुआविया जेड़ा बंदा सैयदना अमीर मुआविया नू बुरा के फरमाया फज़ाका कल्बु मिन किलाबिल हाविया। अल्लामा अहमद शहाबुद्दीन फरमांदे अमीर मुआविया नू बुरा कहने वाला जहन्नम दे कुत्ते अंदरों एक कुत्ता है। इंसान दा काम ही नहीं मुसलमान दा काम ही नहीं अमीर मुआविया दे बारे कोई बकवास करे। अमीर मुआविया नू वेख के कौन भौंकदा है उची बोलो ना समझ आए तो राती उठ के तजर्बा कर लियो जो वो सितारा चमकेगा तो कुत्ते कोई किसी कुत्ते की नजर पै जाए तो भौंकेगा। मुआविया वो अजीम सितारा है जो आसमान पे चमकता है। फरमाया वस्साबिकून अल-अव्वलून मिनल मुहाजिरीन वल अंसार वल्लज़ीना तबऊहुम बिहसान रज़ियल्लाहु अन्हुम व रज़ू अन्हु व अअद्द लहुम जन्नातिन तजरी तहतहल अनहारु खालिदीन फीहा अबदा ज़ालिकल फौज़ुल अज़ीम। कई बंदे आंदे ने जी सैयदना अमीर मुआविया ते क्यों इन्ना बोलदे ने। कहाँ याद है इमाम निसाई दा कौल तहजीबुल कमाल अंदर इमाम मिज़ी रहिमहुल्लाह लेके आए। इमाम निसाई रहिमहुल्लाह फरमांदे ने इस्लाम एक घर दी मानिंदा है और इस घर का दरवाजा सहाबा इकराम ने। इमाम निसाई रहिमहुल्लाह दा कौल इमाम मिज़ी लाए कि इस्लाम एक घर दी मानिंदा है और इस घर का दरवाजा सहाबा इकराम ने। फिर इमाम निसाई रहमतुल्लाह फरमांदे ने जेड़ा बंदा सहाबा नू बुरा कहंदा गोया इस्लाम नू बुरा कह रहा है।
اور اگلے الفاظ امام نسائی رحمہ اللہ فرماندے نے جویں کوئی بندہ کسی گھر اندر داخل ہونے لگے نا تو وہ پہلے دروازے نو توڑن دی کوشش کرے گا یا انہوں دستک دے گا، انہوں کھولن دی کوشش کرے گا. فرمایا صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین جیڑا بندہ امیر معاویہ نو برا کہندا ہے او گویا اے دروازہ اسلام دا صحابہ دا توڑ کے صحابہ اکرام تے تنقید کرنا چاہتا ہے. اور لکھ لو میری بات، جڑا شخص آج سیدنا امیر معاویہ دے بارے اشارتاً کنایتاً جرا کردا ہے، وقت آئے گا وہ سریعاً جرا کرے گا، پھر وقت آئے گا وہ اعلانیہ جرا کرے گا، پھر وقت آئے گا جڑا آج سیدنا امیر معاویہ تے جرا کر رہا ہے اور وقت آئے گا کل سیدنا عثمان تے جرا کرے گا، پھر سیدنا عمر سیدنا ابو بکر تک بڑھے گا. یہ بڑا خطرناک ترین وائرس ہے جڑا جناب علی لوگوں اندر پھیلتا جا رہا ہے. اے حدیث تے جوانوں سنو، بزرگوں بوڑھو، میرا پیغام ایسے شخص تو دور ہو جائیے جڑا کسی ایک بھی صحابی دے بارے، کسی ادنا صحابی دے بارے بھی ذرا بر کوئی اپنی زبان تے گندے الفاظ لے کے آئے. اللہ دے بندو، صحابی اعلیٰ ہوئے تب بھی ساڑا ایمان ہے، صحابی ادنا ہوئے تب بھی ساڑا ایمان ہے. رب اکبر دی قسم ہے، ساڑا ابو بکر نہ پیار ہے مصطفیٰ دی وجہ تو، عمر فاروق نہ پیار ہے، ساڑی کوئی ذاتی خونی رشتہ داری نہیں ہے. سیدنا صدیق عمر عثمان و علی نہ، ابو بکر صدیق نہ پیار ہے مصطفیٰ دی وجہ تو، وہ پیغمبر دے صحابی نے. عمر فاروق نہ پیار ہے مصطفیٰ دی وجہ تو، وہ پیغمبر دے ساتھی نے. عثمان غنی نہ پیار ہے مصطفیٰ دی وجہ تو، وہ پیغمبر دے ساتھی نے. علی المرتضیٰ نہ پیار ہے وہ پیغمبر دے صحابی نے، آپ دے ساتھی نے. آگے بڑھئے، امیر معاویہ نہ بھی محبت پیار ادب احترام ہے کہ وہ پیغمبر دے ساتھی نے. ابو سفیان رضی اللہ عنہ بھی محبت پیار ہے، وہ پیغمبر دے ساتھی نے. اہل سنہ اہل الحدیث نہ صدیق عمر عثمان و علی دی توہین کردا ہے اور نہ کسی نے توہین کرنے دے گا. اسی طرح ہی اسی سیدنا امیر معاویہ اور ابو سفیان دی نہ توہین کرنے ہاں اور نہ توہین کرنے دیں گے انشاءاللہ جب تک اہل حدیث زندہ نے جو سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ دی شان نو بیان کریں گے، فضائل بیان کریں گے. امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تے آنے والے ہر اعتراض نو دھو کر کے امیر معاویہ دی شخصیت نو شیشے دی طرح نکھار کے انشاءاللہ اہل حدیث پیش کریں گے. اور جیڑا گندا قلم امیر معاویہ دے بارے لکھے گا انشاءاللہ قلم توڑ کے رکھ دیں گے. جیڑی گندی زبان چلے گی کاٹ کے رکھ دیں گے، جڑا ہاتھ آگے بڑھے گا ہاتھ کاٹ کے رکھ دیں گے انشاءاللہ. اہل حدیث یوتھ فورس تے جوان اور مرکزی جمعیت اہل الحدیث تے بزرگاں دی سرپرستی اندر اہل حدیث انشاءاللہ آگے بڑھتے جان گے. صحابہ اکرام واسطے خاص راستے اندر ساڑی جان جاندی ہے، کوئی پرواہ نہیں. ہتھ کڑی آئے قبول ہے، جیل آئے قبول ہے. رب اکبر دی قسم ہے میں تو کہا کرنا اس راستے اندر اگر سانو پھانسی دا بندہ بھی آئے قبول ہے، اسی پھانسی دے پھندے نو چوم کے کھائیں گے. امیر معاویہ تیرے ایمان اندر کوئی شک نہیں ہے. فرمایا والسابقون الاولون، ہمارا ایمان ہے اونچی بولو کون؟ سیدنا امیر. ہماری جان سیدنا امیر اونچی کو اکو بریاں جھٹکے نہ کہنا ہے. ہماری جان اور ہمارا ایمان کون ہے؟ سیدنا امیر. اللہ پتر دے نا تو نام رکھنا ہے معاویہ انشاءاللہ، وعدہ ہے نا انشاءاللہ. کوئی گال نہیں جتے آپ عجیب جیب نام رکھ دیں. میں نے ایک بندہ ایک دن آگ کہندا جی کوئی ادھا دا نام دسو بچہ پیدا ہویا تو نام رکھنا. میں کہ یار ابو بکر رکھ لے، عمر رکھ لے، عبداللہ رکھ لے، عبدالرحمان، بڑے نام دسے. آندا نہیں جی او نام دسو جڑا آج تک کسے رکھیا ہی نہ ہوئے. میں کہ یار آدم نام کٹ لوگ رکھ دیں، چلو رکھ لے. آندا نہیں جی آدم علیہ السلام دا حیات سی. میں کہ یار مسیب رکھ لے. کہنا نہیں یہ بھی نہیں، ایک ہی دا نام ہے. میں کہ تابی سن. نہیں یہ تو پھر رکھیا ہویا. او دسو جڑا آج تک کسے نہ رکھیا ہویا اپنے بچے دا. میں کہ او دسیں جڑا آج تک کسے نہ رکھیا ہوئے. کہنا جی میں کہ پھر ٹریکٹر رکھ لے. ماشاءاللہ اہلا و سہلا مرحبا. آگے نے جی ماشاءاللہ وکیل صحابہ ویلے بیعت برادر محترم قاری ابو بکر صدیق معاویہ صاحب. اور سنو گے نا کچھ ہی بولو پھر انشاءاللہ. میں انہوں نے ذرا داس دیں بھی بیدار کر چھڑن توڑے. فرمایا والسابقون الاولون. ویکھن کے بھی تو سنن گے، ویکھن کے تو آنو سنن گے میں نے.
فرمایا والسابقون الاولون والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ کون نے؟ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ دلائل النبوہ بہکی اندر حدیث آندی ہے، سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرماندے میں چھوٹا جا بچہ تے بچیاں نہ گلی اندر کھیل رہا ہوں، میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نے، نبی پاک نے مینوں آواز دیتی، میں چھوٹا جا بچہ سا، میں اگے لا کے دوڑ پیا ہوں، نبی پاک میرے پیچھے پیچھے نے، جویں کسے بچے نوں کوئی باپ یا چاچو یا بھائی پکڑنا چاہے تے اگے لا کے دوڑ پیندا ہوئے۔ ابن عباس رضی اللہ عنہ فرماندے میں آگے آگے دوڑ پیا ہوں، نبی پاک میرے پیچھے پیچھے نے، میں چل کے گھر اندر داخل ہو گیا ہوں، ایک دروازے دے پیچھے چھپ گیا ہوں، نبی پاک میرے پیچھے چل دیا ہے، مینوں دروازے دے پیچھے پکڑ لیا ہوئے، پکڑ کے عبداللہ بن عباس فرماندے نے، نبی پاک نے میرے دوواں کندھیاں دے درمیان اندر تھپکی دیتی ہے تے مینوں فرمایا اے عبداللہ جی محبوب جی، فرمایا جاؤ امیر معاویہ نو بلا کے لے آؤ، فرمایا محبوب جی امیر معاویہ نو کی آکھنا میں، فرمایا بلاؤ امیر معاویہ نو کو آ کے وہی لکھ لاون، کیونکہ سیدنا امیر معاویہ کاتب وحی نے، امیر معاویہ کاتب قرآن نے، کہتے یاد ہے امام اہل السنہ احمد بن حنبل رحمہ اللہ، امام صاحب کو پوچھا گیا امام صاحب اگر کوئی بندہ اے بات کہے امیر معاویہ کاتب وحی نہیں، فرماندے او دی گل دی کوئی حیثیت نہیں، او دی یہ بات ردی دی حیثیت رکھ دی ہے۔ شیخ الاسلام امام ابن تیمیہ رحمہ اللہ فرماندے نے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صرف وحی دے امین نہیں بلکہ سیدنا امیر معاویہ نو کاتب وحی مقرر کر کے مصطفیٰ نے امیر معاویہ دی امانت مور لگا دیتی ہے۔ آج بھی رافضیت اعتراض کر دی ہے، بڑی بڑے گندی زبان والے ذاکرین دے الفاظ سوشل میڈیا تے موجود نے، اشارتاً کنایتاً توہین کر دے اور کہندے کیڑی شان ہے امیر معاویہ دی منشی سی۔ میں کہتا ہوں بکواس بند کرو، حیا نہیں آتی تمہیں؟ امیر معاویہ کو کاتب مقرر کیا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے۔ امیر معاویہ کس کے کاتب ہے؟ محمد رسول اللہ کے۔ تم اپنی فیکٹری میں، اپنے گودام میں، اپنے کاروبار میں اس بندے کو لکھنے پڑھنے کا کام نہیں سونپتے جس کی دیانت امانت پہ تمہیں یقین نہ ہو۔ مصطفیٰ نے امیر معاویہ کو وحی اور قرآن لکھنے کی ذمہ داری سونپ کر کے پیغمبر نے امیر معاویہ کی امانت دیانت پہ مہر لگا دی ہے کہ امیر معاویہ امانت دار انسان ہے۔ امیر معاویہ یہ امانت دار بھی ہے، امیر معاویہ کاتب قرآن ہے، اور امیر معاویہ کو پیغمبر نے بلا کے وہی لکھوا کے بتلا دیا امیر معاویہ میں محمد کا رازدان بھی ہے۔ فرمایا والذین اتبعوہم بإحسان، کون؟ سیدنا امیر معاویہ نے۔ جامع ترمذی اندر حدیث ہے، پیغمبر نے دعا کی ہے اللہم ہادیم و مہدیم وحد بہی، اللہ امیر معاویہ نو ہدایت والا بنا دے، اس دی وجہ تو لوگوں نو ہدایت عطا کر دے۔ کون؟ سیدنا امیر معاویہ نے، جو امت دے مامون ہے۔ سیدنا امیر معاویہ دی ہمشیرہ محترمہ سیدہ ام حبیبہ پیغمبر دی زوجہ محترمہ نے اور قرآن دی آیت دی مصداق نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ کون؟ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے۔ ایک حدیث سنو اور اپنے ایمان نو تازہ کر لو، بات نو اختتام دی طرف لے کے آواں۔ مستدرک حاکم اندر حسن درجے دی روایت آندی ہے، اہل حدیث تے جوانوں اس حدیث نو پوری توجہ نہ سن کے لے جانا۔ مستدرک حاکم اندر حسن درجے دی روایت موجود ہے، سیدنا اوائم بن سائدہ رضی اللہ تعالیٰ فرماندے نے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک نے فرمایا اللہ تبارک و تعالیٰ نے میرے صحابہ اکرام نو چن کر کے کچھ صحابہ اکرام نو اللہ نے میرے وزیر بنا دیتا ہوئے، کچھ صحابہ اکرام نو اللہ نے میرے مددگار بنا دیتا ہوئے، اور کچھ صحابہ اکرام نو اللہ نے میرے سسرال بنا چھوڑیا ہوئے۔ سیدنا ابو بکر نبی پاک دے سسر نے، سیدنا عمر نبی پاک دے سسر نے، سیدنا امیر معاویہ پیغمبر دے برادر نسبتی نے، سیدنا ابو سفیان
رضی اللہ تعالی نبی پاک دے سسر نے، نبی پاک نے فرمایا اللہ نے کچھ صحابہ نو میرے سسرال بنا چھوڑیا ہوئے. اگلے الفاظ کی نے نبی پاک نے فرمایا جیڑا میرے صحابہ نو برا کہے گا اس تے اللہ دی بھی لعنت ہے، اس تے اللہ دے فرشتیاں دی بھی لعنت ہے، اس تے سارے انساناں دی لعنت ہے. پھر نبی پاک نے فرمایا جیڑا بندہ میرے بزرگ صحابہ نو، میرے مددگار صحابہ نو، میرے سسرال صحابہ امیر معاویہ ابو سفیان ابو بکر و عمر نو برا کہے گا، نبی پاک نے فرمایا ایسے بندے دا نہ اللہ کوئی فرضی عمل قبول کرے گا نہ اللہ کوئی نفلی عمل قبول کرے گا. فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار. کون؟ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی نے. توجہ کرنا، سیدنا امیر معاویہ وہ عظیم انسان نے جنہ دے بارے صحیح البخاری حدیث ہے، پیغمبر فرما گے ان اول جیش من امتی یقصون البحر قد اوجبوا. پیغمبر نے فرمایا میری امت دے لوگ جڑے بحری بیڑے دے ذریعے لشکر کشی کرنگے، جہاد کرنگے، انہاں واسطے جنت واجب ہو گئی. سب تو پہلے بحری بیڑا بنانے والے سیدنا امیر معاویہ نے، لشکر کشی کرنے والے سیدنا امیر معاویہ نے. اس حدیث تے مصداق سیدنا امیر معاویہ نے. سیدنا انس رضی اللہ عنہ حدیث دے راوی نے، صحیح البخاری اندر حدیث ہے، انہوں دی خالہ جان ام حرام رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر نے جو خواب بیان کیا، فرمایا میری امت ہے کچھ لوگ جڑے سمندری راستے تو جہاد کرنگے، انہوں نے میں رب نے خواب اندر دکھایا جنت اندر تختاں دے بادشاہاں دی طرح براجمان نے. سب تو پہلے سمندری ذریعے لشکر کشی کرنے والے امیر معاویہ نے. ان دونوں حدیث کی روشنی اندر جنت دے تختاں دے وارث سیدنا امیر معاویہ نے. کون؟ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی نے جنہ دے بارے سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی فرماندے نے جدو پوچھا گیا اے ابن عباس امیر معاویہ ایک وتر پڑھ دے، اہل حدیثو ایک وتر پڑھنے والوں سنو، ایک وتر امیر معاویہ پڑھ دے سن. پوچھا گیا اے ابن عباس امیر معاویہ ایک وتر پڑھ دے. فرمایا امیر معاویہ فقیہ انسان نے. کون امیر معاویہ؟ جنہ دے بارے ابن عباس اہل بیت دے فرزند فرما رہے نے. سیدنا عبداللہ بن عباس پیغمبر دے چچا زاد بھائی فرماندے نے امیر معاویہ خلفاء راشدین تو بعد حکومت دے لحاظ نہ عظیم ترین انسان ہے. کون؟ امیر معاویہ. ابن عمر بولے امیر معاویہ صحابہ کرام اندر سخی ترین انسان ہے. کون؟ امیر معاویہ رضی اللہ تعالی نے جنہ دے بارے صدیقہ کائنات اما جی عائشہ صدیقہ فرمایا کر دیا سن کاش کہ اللہ میری عمر بھی معاویہ نو لگا دے. کون؟ امیر معاویہ رضی اللہ تعالی نے جنہ دے بارے جناب علی صحابہ کرام دے خیر دے کلمات موجود نے. کون؟ امیر معاویہ جنہ دے بارے حسن بصری رحمہ اللہ کو سوال ہوا کہ جڑا بندہ امیر معاویہ نو برا کہندا ہے اس دے بارے کی خیال ہے؟ امام حسن بصری فرماندے ایسے بندے تے اللہ دی لعنت ہوئے. کون؟ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی نے جنہ دے بارے جناب علی امام عبداللہ بن مبارک کو پوچھا گیا بتلائیے عمر بن عبدالعزیز افضل نے، امیر معاویہ افضل نے. امام عبداللہ بن مبارک فرمانے لگے امیر معاویہ جدو پیغمبر دے ساتھ گھوڑے تے بیٹھ کے جہاد واسطے نکلے جڑی زمین تو مٹی اڑ کے امیر معاویہ دے گھوڑے دے ناک تے لگی وہ مٹی بھی عمر بن عبدالعزیز نالو 1000 درجہ افضل ہے. کون؟ امیر معاویہ جنہ دے بارے بشر رحمہ اللہ فرماندے نے امیر معاویہ اور عمر بن عبدالعزیز دے بارے سوال ہوا. سیدنا بشر رحمہ اللہ فرمان لگے امیر معاویہ رضی اللہ تعالی 600 بزرگ عمر بن عبدالعزیز جیسے ہون امیر معاویہ پھر بھی افضل ہے. کون؟ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی نے جنہ دے بارے امام احمد بن حنبل فرماندے جڑا بندہ امیر معاویہ نو برا کہ ایسے بندے دی عزت مت کرو، ایسے بندے نہ مت کھاؤ، ایسے بندے نہ مت پیو. کون؟ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی نے ابراہیم بن میسرہ فرماندے نے تاریخ دمشق اندر الفاظ نے فرماندے عمر بن عبدالعزیز رحمہ اللہ نے کبھی کسی بندے نو کسی انسان نو نہیں مارا، اس بندے نو کوڑے مارے جس نے امیر معاویہ نو برا کہا. کون؟ امیر معاویہ نے رضی اللہ تعالیٰ نے جنہ دے بارے جناب علی مسند بقی بن مخلد پڑھیے امیر معاویہ رضی اللہ تعالیٰ دی 163 احادیث تے راوی امیر معاویہ نے. آخری حدیث سنیے امیر معاویہ کون ہے؟ میں
کہا کرنا امیر معاویہ حسن دے بھی امام نے، امیر معاویہ سیدنا حسین دے بھی امام نے، امیر معاویہ کون امیر معاویہ نے؟ صحیح البخاری اندر حدیث موجود ہے، پیغمبر فرما گئے اے میرا بیٹا حسن سردار ہے، اس دی وجہ تو مومنہ دیاں دو جماعتاں دے درمیان اندر سلو ہوئے گی، عظیمتین فئتین مومنہ دیاں دو بڑیاں جماعتاں دے درمیان اندر میرا بیٹا حسن سلو کروائے گا، جائیے کوئی جیلمی ہوئے کوئی جالوی ہوئے میرے سوال دا جواب دیجئے، دنیا کنات دی رفضیت آگے سوال رکھیے، اہل حدیث تے جوانوں سوشل میڈیا تے کسی جیلمی جالوی دا کلپ سن کے متاثر ہو کے امیر معاویہ دے بارے دل اندر کبھی محل نہ لانا، اللہ ذوالجلال دی قسم ہے امیر معاویہ چمک دا ستارہ ہے، امیر معاویہ دا حیا کرنا، امیر معاویہ نہ محبت کرنا، امیر معاویہ نہ پیار کرنا، کون امیر معاویہ نے؟ جائیے میرا سوال لے جائیے، رافضی اور نیم رافضی کے رکھیے، میں کہا کرنا دنیا کے ناتی رافضیت آئے اہل سنہ دی کتب چھوڑیے، کوئی رافضی آئے اپنی کتاب پیش کرے، اصول کافی لائے، فروع کافی لائے، ملا یحضر الفقی لائے، یا جناب علی الاستفسار لے کے آئے، تہذیب الاحکام لے کے آئے، بہار الانوار جو 110 جلد اندر ہے وہ پیش کرے، حیات القلوب پیش کرے، تفسیر قمی پیش کرے، جاؤ دنیا کے نات دی رافضیت پہنچے ایران عراق کے اندر، قم اندر پہنچے، کوفے اندر پہنچے، جا کے اپنے علمی یتیم خانے نو کھنگالیے، میرے سوال دا جواب دیجئے، سوال نوٹ کیجئے اور جواب مانگیے، کوئی مرزا فلمی ہو جیلم کا اس سے بھی جواب مانگیے، میں سوال کرتا ہوں سیدنا حسن بن علی اور سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سلو ہوئی ہے، سیدنا حسن بن علی نے سیدنا امیر معاویہ دے ہاتھ بائت کی ہے، سلو ہوئی امیر معاویہ دی سیدنا حسن بن علی دے نال، سیدنا حسن بن علی نے امیر معاویہ دے ہاتھ بائت کی ہے، سیدنا حسین بن علی نے اور حسین کا نام لے کے امیر معاویہ پہ بکواس کرنے والوں یا حسین کی محبت کا دم بھرنا چھوڑ دو، میں کہا کرتا ہوں رافضیت نام جھوٹ کا ہے، رافضیت نام دجل کا ہے، تم حسین کی محبت میں بھی جھوٹے ہو، اور حسین کی محبت کا نام لے کے امیر معاویہ تے بھونکنے والوں جواب دیجئے، حسین بن علی رضی اللہ تعالیٰ نے امیر معاویہ دے ہاتھ تے بائت کی ہے، میرے حسن نے امیر معاویہ دے ہاتھ تے بائت کی ہے، سوال دا جواب دیجئے جس دن امیر معاویہ دے ہاتھ تے بائت کر کے حسن و حسین نے سلو کیا، اس تو بعد رب دی زمین تے 55 صوبیاں دے حکمران امیر معاویہ نے رب دی زمین تے صرف ایک مومن دا نام پیش کیجئے جس نے امیر معاویہ دی بائت دا انکار کیا ہوئے، یا دلیل لائیے یا حوالہ لائیے یا اپنی زبان بند کیجئے، بکواس بند کیجئے، اہل سنت غیرت مند نے صحابہ اکرام دے بارے اسی امیر معاویہ دے روحانی فرزندہ جب تک جیاں گے امیر معاویہ دی شان بیان کرتے رہاں گے، امیر معاویہ دی عظمت عزت بیان کریں گے اور دشمنان امیر معاویہ تے لعنت برساندے رہاں گے، خواہ اس راستے اندر ساڑھے وجود دے ٹکڑے کر دیتے جان، میں تو کہا کرنا اے میرے اللہ اگر ساڑھے اس راستے اندر وجود دے ساڑھے ٹکڑے بوٹی کر دیتی جائے، اے میرے اللہ تو ساڑھے جسم دے ٹکڑے انو قوت کشائی عطا کر دے، ساڑھے وجود دے ٹکڑے جو بھی آواز آئے گی امیر معاویہ اور ابو سفیان دے ایمان اندر، انہوں دے جنتی ہونے اندر، انہوں دے مومن ہونے اندر کوئی شک نہیں ہے، اور امیر معاویہ دے گستاخ دے لعنتی ہونے اندر، سیدنا ابو سفیان دے گستاخ دے لعنتی ہونے اندر کوئی شک نہیں ہے، دنیا اندر بھی لعنتی ہے، آخرت اندر بھی لعنتی ہے، جو امیر معاویہ کا گستاخ ہے وہ جہنم کے کتوں میں سے ایک کتا ہے، وہ دنیا میں بھی لعنتی ہے، آخرت میں بھی لعنتی ہے، امیر معاویہ کی شان بیان کرتے، اللہ قیامت کے دن اللہ میری دعائے تجھ سے، اللہ قیامت کو ہمیں امیر معاویہ کا ساتھ عطا کر دے، ہماری جان ہے سیدنا علی، ہماری جان ہے امیر معاویہ، اے اللہ تو ہمیں امیر معاویہ کی سنگت عطا کر دینا، اور امیر معاویہ کے دشمنوں کو اللہ دنیا آخرت میں برباد کر دے، اللہ ہمارے دلوں کو امیر معاویہ کی محبت سے بھر دے، دشمنان امیر معاویہ کو اللہ دنیا میں ذلیل کر کے عبرت کا نشان بنا دے، تاکہ دنیا دیکھے گستاخ صحابہ کی سزا کیا ہے۔ اللہ سے دعا ہے اللہ میرے اور آپ کے دلوں کو صحابہ کی محبت سے بھر دے، وما علینا الا البلاغ المبین۔